بھئی اینی واری ایہناں نوں آکھیا وا کہ مال نوں کلوز کر کے جایا کرو، چھٹی کر کے گھر نوں بھجن دی کردے آ۔ آہ دے، آہ سارے چھوٹے وڈے بانس اکو جگہ تے لائے ایہناں نے، ہیں؟ اوہ بندہ پچھے بھئی، او بلے، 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 بلے۔ او بڑا تیرا قد بے حیائی طرح ودھیا پیا اے۔ ایڈے ایڈے بانس ایہناں نوں کہیا، ایہناں دے چھوٹے پیس، ایہہ پوڑیاں والے بانس آ، ایہناں دے چھوٹے پیس کر کے رکھیا کرو۔ سمجھ آ لو۔ آہ پرسوں میں بنھے سی، اوتھے ای پئے آ جتھے رکھ کے گیا سی۔ ایہناں نوں کتے پاسا، ہجے تک ایہناں دی پالش گلی آ۔ تہاڈا بیڑا غرق ہو جاوے کتے تہاڈا، ہیں؟ آہ ویکھ تے سہی، آہ سارا مال رنگ کرن والا پیا وا۔ ایہناں نوں میں آکھیا سی، ایس مال دی چھلائی کر کے چنگی طرح ایہنوں فیر، آہ لو۔ ایہہ سارا بانس سدھا کرن والا وا۔ جدوں پچھ لو، کہوو، ایہہ وی ایڈے ایڈے لمے پیس ہیں، ایہہ وی سدھے۔ ایہہ لو، بھٹھی گرم نہیں تے ایہنے کداں سدھا ہونا وا؟ ہاں جی، السلام علیکم۔ السلام علیکم جی۔ کی حال اے؟ اللہ پاک دا شکر اے۔ ہاں جی۔ تسیں سناؤ؟ اللہ دا کرم۔ کوئی پوڑی چاہیدی سی وڈی۔ کنے فٹ دی چاہیدی؟ واہوا ای وڈی چاہیدی اے۔ کنے کو فٹ دی؟ کوئی 30-35 فٹ دی ہووے۔ آ جاؤ، مل جاندی اے۔ آ جاؤ بھائی جی، آ جاؤ۔ ہاں جی، آہ گاہک آیا، ڈیل کریو۔ گاہک آیا؟ اوہ ایہنوں میں کر لینا ڈیل، اوہ ملبہ اندر رکھا لا منڈیاں نوں کہہ کے، جلدی کر لو کم۔ 1 منٹ لگا سدھا کرن لگیاں۔ السلام علیکم جی۔ ہاں جی، وعلیکم السلام جی۔ ہاں جی۔ بیٹھو۔ حکم، حکم کرو جی، مزدور آدمی نے کی بہنا ہوندا۔ پوڑی چاہیدی اے۔ پوڑی؟ کنے ڈنڈیاں والی چاہیدی؟ کہ 35 کو فٹ دی ہووے جی۔ کنے فٹ دی؟ دو پوڑیاں چاہیدیاں۔ ہاں جی، فیر 35 فٹ ہو سکدا، نہیں تے اوہ جھول ماردی پوڑی، فیر اتوں ڈگن دا خطرہ بھا جی۔ لیکن سانوں چاہیدا گندماں بانس۔ ایہہ تسیں کی وڈے کھمبے دیاں انڈیاں لاہنیاں جا کے، بھئی ایڈا بانس تسیں کی کرنا؟ میں بھا جی ایہہ کہہ رہیا کہ سانوں ایہہ دو پوڑیاں چاہیدیاں۔ ایہہ کنے فٹ دی پوڑی چاہیدی اے تے کیہڑے بانس دی چاہیدی اے؟ سانوں پوڑی چاہیدی اے 20 فٹی اک۔ اچھا۔ 30 فٹی اک۔ اچھا، اچھا۔ تے چواڑی بانس ہووے۔ اوہدا بھائی نا 4000 روپیہ ہوئے گا 20 فٹی دا۔ پیچاں والی۔ پیچاں والی، کل والی نہیں۔ کل والی نہیں بھائی۔ نہیں، نہیں، پیچ والی بنے گی بھائی۔ پتا کی؟ مضبوطی اوس چیز چ آ۔ Very good. کل والی پوڑی نال میں پچھلی واری پھڑیا گیا سی۔ چکی سی کسے دی؟ نہیں۔ ہاں؟ ساڈا کم ہیگا چوری چکاری دا۔ تے اوہ جدوں ڈنڈا ٹٹ جاندا نا کل والا، ہاں۔ اوہ مسئلے بندے آ فیر۔ سانوں پولیس پھڑ کے لے جاندی اے، اسیں اندر ہو جائی دا۔ او بھائی۔ اوہ فیر سفارشاں کر کے میں ہن تیری دعا نال آ تے گیا۔ تے میں کہندا ہن دوبارہ نہ پھڑیا جاواں، میری اوہ ہوئی تھانیدار نال گل۔ ہاں۔ اوہنے کہیا، "کالوا، ہن نہ پھڑیا جائیں۔ اچھا۔ ہن توں پھڑیا گیا، ہن تیرا اسیں بہت برا حال کرنا۔" او پوڑی دا تے بڑے بیڑا غرق کر، او توں پنڈ والے ہنیرے چ دکھیا کداں؟ پتا کی آ؟ ہاں۔ اوہ میری اپنی غلطی آ جیہدی وجہ نال ہن پھڑیا گیا۔ کی مثلاً؟ آہ ہن گاہاں دھنداں شروع ہونیاں نا۔ آہو، آہو۔ ایہہ ساڈا سیزن آ۔ چوری دا۔ ہاں جی۔ اوہ جو دیکھ میرے دماغ نے کم نہیں کیتا، اودوں دھنداں وی نہیں سی پے رہیاں۔ تے میں پوڑی لائی موڈھے، میں نکل گیا۔ او بھائی، ساڈا بانس تے دور دور تک پہچانیا جانا کہ فلانے گودام دا بانس آ۔ او توں بھائی، او تیری مہربانی آ بھائی، اسیں چوراں نوں پوڑیاں نہیں ویچدے۔ او جا کم کر جا کے۔ جیہڑے، میری گل سن۔ تیرے کولوں اسیں 8000 what لاں گے 40 فٹ دا، ہیں؟ او سانوں اوتھے لکھاں پے جانے۔ او بھائی، تیری مہربانی۔ میں پھڑیا جاؤں تاں فیر آ۔ کیہڑا؟ جدوں میں تہاڈے کول پوڑی لے رہیا چواڑے دی۔ سوہنیا، جنی توں اوہ لمی پوڑی منگن ڈیا، توں اوتھوں ڈگنا، تینوں ساہ نہیں آؤنا، اٹھن تے تے بعد چ، ہن تے توں جلدی پھڑیا جانا۔ ڈگنا؟ کیہڑے کنجر نے ڈگنا؟ ایہنے، آہ جیہڑا کنجر بیٹھا۔ جا کم کر، توں کنجر ہوویں گا، میں کیوں ڈگاں؟ میں ہتھ پاؤنا اوہناں نوں پختہ۔ او نہیں بھئی، ایڈی لمی پوڑی توں کوئی مطلب۔ اوہ ساڈے علاقے دے نا گھر اوہناں بنائے آ بڑے بڑے وڈے۔ اچھا۔ اوہ پیسے دھیلے والے آ، اوہناں نوں ایہہ نہیں پتا وی کالو وی ایتھے رہندا۔ او توں محنت مزدوری کر لے، توں کیہڑی گل، او توں کیوں لعنت؟ اس توں زیادہ محنت ہن کی کر لئیے؟ کیہڑی محنت؟ اس توں زیادہ کی محنت؟ جدوں 30 فٹ توں سامان تھلے لیاؤنا، بھڑا بول جاندی آ۔ او تے بھائی کیوں توں چوری کردا؟ ایہہ توں مزدوری کر۔ محنت آ۔ تھلے تھلے پھری جا توں۔ سیانیاں کول سنیا، کر مزدوری تیری پینی نہیں پوری۔ نا تے کدوں پینی اے تیری پوری؟ توں چوری کرنے آ۔ او بھائی، چور گھر کدی دیوا نہیں بلیا، سیانے کہندے آ۔ او توں پتہ نہیں کیہڑے علاقے چ رہنا جتھے اج وی دیوے بتی اے۔ ہیں؟ انٹرنیٹ the دور آ، گھر گھر سولر پلیٹاں لگیاں۔ توں پوڑی وکھا۔ او بھائی اوئے۔ پوڑی موٹے بانس دی ہووے۔ او بھائی، نہ موٹے دی نہ چھوٹے دی، میں پوڑی تینوں نہیں ویچنی۔ برے بندے نوں اسیں مال نہیں دئی دا بھائی۔ ایہہ بانس ہووے موٹا۔ ایہہ گھن دا۔ ایہہ نہ ہووے۔ ایہہ گھن دا کھادا بھائی۔ ایہنوں رہن دے، آہ دیکھ لا۔ آہ مینوں گندواں لگدا۔ نہیں، نہیں، آہ بانس ای نہیں صحیح بھائی نا، پوڑی والا بانس ای نہیں گا۔ ایہہ تے لوکی لے جاندے ساکوں نالی نولی چ مارن واسطے۔ ایہہ پوڑی والے بانس نہیں بھا جی۔ فیر آہ دیکھ لا۔ ایہہ توں دیکھ لا۔ آہ صحیح آ۔ میرا تے مال آ، میں تے روز ویکھدا ایہنوں، توں ویکھ ایہنوں۔ ایہہ گندواں۔ ایہنوں کراں۔ ایہہ نہ ہن کہیں وی دیگاں چکن والا بانس آ۔ بھائی، ایہدے وچ نٹ وڑنا۔ ایہہ چوالی دا بانس آ، ایہنوں توں ایہہ نٹ کبلن والا دینی آ۔ بھائی، ایہدے جدوں ورما پھرنا وا، سارا بانس پاٹ جانا، ایہدی پوڑی نہیں بندی ہیگی۔ ایہہ صرف گوہواں بنھن والے کھڑدے آ۔ ورما تینوں میں لیا داں گا، 160 دا ہوندا۔ ہیں؟ اوہ بانس نوں پاڑدا نہیں۔ لیکن بھائی، اسیں پوڑی نہیں ایہو جیہے بندے نوں دے سکدے۔ پوڑی میں لے کے جانی اے، میں ہن تیرا ایتھے سن کے آیا۔ تیری صلاح۔ میں اینا بس دا کرایہ لایا، میرا دماغ نہیں خراب؟ میں پیسے دینے آ، میں تیرے کول فری نہیں لینی۔ اوہ تیرا خراب ای آ تے توں چوریاں کرن ڈیا، مت وج گئی تیری۔ او جا، پتہ نہیں توں وی اگے توں ردیا پیا، اتوں چوریاں کر کے ہور بددعاواں لے کے توں اگ لا لینی اپنے آپ نوں۔ جیہڑی 20 فٹی آ، اوہ وی نٹ کابلیاں والی آ، جیہڑی 30 فٹی آ، اوہ وی۔ میری اک گل کن کھول کے سن لا۔ ہاں، سنا۔ بچے بیوی تیری وی ہونی آ۔ میں اج پچھلی چوری جدوں پھڑیا گیا۔ اچھا۔ میں چل گیا، میں اگلے دے گھر، میں اتر گیا ویہڑے چ؟ ویہڑے چ اتر گیا۔ اچھا۔ ایہہ میں بیگ چک کے جدوں دوبارہ اتریا نا، ہاں۔ اپنا پورا کر کے حساب، اچھا۔ اپنی واردات پوری کر کے جدوں میں اتریا، اچھا۔ تیسرا یا چوتھا ڈنڈا ٹٹ گیا۔ اچھا۔ میرے آہ سٹ لگی۔ آہ ایہہ کتے ٹوٹی جاندا چولہا، کتے مڑ کے تے نہ توں چوری کردا۔ او توں جدوں پوڑی لا کے، چلو اوہناں نوں نہیں پتہ لگا، توں ویہڑے چ پھریا ٹریا، او تیری کوئی اوہناں نوں بو با نہیں چڑھی کسے جی نوں کہ اٹھ کے بہہ گیا ہووے؟ میں نہا کے گیا سی، میں پاگل نہیں۔ ایہہ سوہریاں ول چوری کرن گیا سی توں؟ میں جتھے مرضی جاواں، میں تہاڈے ول وی آ جاواں گا۔ میں توں کیوں؟ پوڑی میرے کول آ۔ اوئے تمیز دے نال، اسیں ایداں دے بندے نوں مال نہیں ویچدا۔ جا کم کر جا کے۔ دینے پینے آ۔ آہ دیکھ۔ پر آہ وی موٹا بانس آ۔ او بھائی، ایہہ جیہڑا چھتری والا بانس آ، ایہہ بالکل نہیں اسیں بناؤندے ایہدی پوڑی۔ اوہ جیہڑیاں بنیاں، اوہ دکھا۔ او بھائی، اسیں کیوں دکھائیے جد مال ای نہیں ویچنا اسیں؟ اسیں برے بندے نوں مال نہیں دیندے بھائی جی۔ جیہڑا برا تیرے کول آئے گا نا، اوہنوں مال نہ دئیں۔ اسیں محنتی لوک آں، اسیں مزدوری کرن والے آں۔ وی توں برا ای ایں، توں کیہڑا تاش دا بادشاہ واں کہ تینوں دے دینا اسیں، ہیں؟ زیادہ ٹر ٹر کریں گا، میں تھپڑ ماراں گا تیرے منہ تے۔ تھپڑ ماریں گا کداں؟ میں پیسے دے کے چیز لے جانی اے۔ ایداں دا ہونا چاہیدا گندواں۔ آہ دے۔ ایہدے چکن چ وی پریشانی ہوندی اے، بھارا۔ ایہہ بھائی سارا مال اس طرح دا ہووے۔ ایہہ بھائی جیہڑا توں کم کر رہیا نا، جیل چ ایداں دا ای ہوندے آ، دو وچ رسا، تینوں سوہنا بتاؤں طرح ٹنگنا اوہناں نے، جیہڑے کماں چ توں پیا واں۔ میں پھڑیا جاؤں تاں فیر آ۔ کیوں؟ میں نکلنا ای جدوں دھند فل ہونی آ، اودوں مویا دیکھنا۔ توں بڑا اتے اتے چوریاں کردا آ، توں پھڑیا جانا، برا کم آخر۔ او جا۔ بھائی۔ جا کم کر۔ ایہنوں ڈبل کر لا۔ او ایہنوں بھاویں چوہری کر لا، دوہری توں سوا ایہہ نہیں ہیگی بھائی اوہ پوڑی۔ میں تیری گل نوں سہرا لاؤنا، ایہنوں چوہری کر لا۔ اچھا۔ لیکن اوہ میرے گل دماغ چ ہن آ گئی آ۔ کی؟ تسیں ساریاں ڈنڈیاں تے نا، ہاں۔ اپنا ناں، اپنا فون۔ ایہہ نہیں بھلنا۔ ایہہ توں پڑھ پڑھ ڈنڈے چڑھنے آ۔ کیہڑی گلوں تینوں نمبر لکھ کے دیواں؟ برے وقت دا کوئی پتہ نہیں لگدا۔ او مینوں برے گاہک دا نہیں پتہ لگن ڈیا۔ جے کتے مطلب تیرا آہ ڈنڈا ٹٹ جاندا، میرا پیر پھسلدا، اچھا۔ میں پھڑیا جانا، ہاں۔ تے میں کلے دا اوتھے میرا دل لگو نہیں، میں تینوں اوتھے نال سدنا۔ او بھائی، میں نہ تینوں پوڑی دینی، نہ نمبر دینا، نہ نمبر میرے کول ہیگا۔ توں کیوں نہیں دینا؟ میں تینوں پیسے دے کے پوڑی بنوانی آ۔ موٹا بانس ہووے، ڈنڈا ہووے نٹ کابلے والا، جنی مرضی اچائی ہووے، چڑھائی ہووے، ایہہ اس طرح دے ڈنڈے لانے آ کہ میرا پیر اتے مطمئن، سٹیپ بائی سٹیپ۔ اوئے، ایڈے مضبوط۔ اوتھے جدوں پیر میرا دھراں نا، ہاں۔ میرے پباں نوں سکون ہو جائے۔ سوہنیا، تیرے بھار نال پوڑی نہیں ٹٹدی، جیہڑا توں گناہ کردا، پوڑی اوہدے نال ٹٹن ڈئی آ۔ گناہ نہیں۔ ہیں؟ میں کسے کول منگدا نہیں۔ اسیں منگن والے نہیں، اسیں غیرت مند آں۔ تے غیرت مند کھوہندے نہیں ہوندے، کماؤندے ہوندے آ۔ کھوہنا کس کنجر نے آ؟ کھوہنا کس کنجر نے آ؟ چوری کرنی اے، مزدوری آ ایہہ، محنت آ۔ ہیں؟ محنت سر سرداریاں۔ دیکھ، اسیں وی اچھے خاندان دے آں، اسیں تیرا حق نہیں ماردے، میں وچ تیرا حصہ رکھاں گا، 15% تیرا۔ اوئے ایڈا کتے میں قوالی کرن والے نوں پوڑی ویچن لگا؟ اے میرا توں اوتھے حصہ رکھیں گا۔ او تیری مت وج گئی بھائی۔ فیر او میں مال نہیں دینا۔ او بھائی جا ایتھوں، میں مال نہیں دینا تینوں۔ چل جا ایتھوں۔ میں تیری گل نوں سہرا لانا۔ تھاں تھاں تے کیمرے لگے، توں کتے وی پھڑیا گیا، اگلے نے مینوں وی چپ لینا نال۔ میں جتھے کیمرے لگے، اودھر کی امب لین جانا؟ میں تیری گل نوں سہرا لانا۔ دیکھ، جے توں وی چنگے ماں پیو دا دھی پتر آ، ہاں، تے فیر نٹ قابلے توں لاویں چنگے گندمے بھارے۔ اودھے نال میرا پیر نہیں اوہ تلکے گا۔ اوئے ایڈی مضبوط پوڑی توں چوریاں کرنیاں، مال لوڈ کرنا ٹرک تے۔ جانا میں اتے کلے نے آ۔ اچھا۔ جدوں اتوں آنا نا، ہاں جی، میں لوڈ ہونا، میرے کول مال ہونا۔ ایہہ جدوں توں جانا کلے نے تے اتوں تیرے ماپے آؤنے آ نال۔ او کیہڑے کماں چ پے گیا بھائی، تیرا دماغ ٹھیک آ؟ ایتھوں نکل جا۔ اپنا صحیح کر دماغ۔ او بھائی، ایتھے ساڈا پیو، دادا، دادا پڑدادا، اسیں محنت مزدوری والے لوک آں، اسیں حرام نہیں اوہ کھادا۔ اوہ وی چوری ای کردے سی۔ ہاں جی۔ او بھائی، میں نہیں پوڑی ویچنی تینوں۔ توں کیوں نہیں ویچنی؟ اسیں مزدوری کردے آں، محنتی آں۔ ایہہ چ پیسے سانوں بھرویں لبھدے آ۔ اچھا۔ اسیں کھاندے پیندے آں، رج کھائی دا۔ او رج کھائی جانا بھائی میں، آ ویکھ تیری مہربانی، پہلوں میرا کاریگراں نے دل چڑھایا، ہن مینوں توں آوادار کرنے آ۔ بھج جا ایتھوں، چل جا، میں نہیں پوڑی ویچنی۔ توں نا مینوں دل دا بڑا ہولا لگدا۔ میں اگے 1.5 سال جیلے رہ کے آیا۔ اچھا۔ مینوں کی ہو گیا؟ کی ہویا مینوں؟ میری صحت تے فرق پیا؟ جے توں پھڑیا جائیں گا، 2-4 سال توں رہیں گا، کی فرق پینا؟ او کنجرا، میرے سال کیوں ودھائی جانا؟ میں تینوں باہر پھردا چنگا نہیں لگدا۔ عجیب گل کرن ڈیا یار توں۔ میرے تے ضمانت کراؤن والے ہے ای پنڈ چ پورے چ۔ یار میری سن لے گل بھائی، نہ تینوں میں مال ویچنا، نہ پوڑی دینی، نہ بنا کے دینی، نہ توں مینوں جاندا۔ چل جا ایتھوں، چل بھج جا ایتھوں۔ اوئے چل نکل ایتھوں۔ میری گل سن اک، میری گل سن لے۔ کی ہویا؟ پوڑی تینوں دینی پینی آ۔ پوڑی میں نہیں آ دینی تینوں۔ میرا 350 تے چل جا، میں اڈا ای بند کرتا وا۔ 350 میرا بس چ لگا کرایہ۔ اچھا۔ تے 200 میں دتا رکشے والے نوں۔ تے میں 80 دی پیتی چاہ تے دو کیک لئے سی۔ تے 40 روپے نے لئے چنگچی والے نے۔ میرے اینے پیسے لگ گئے آ۔ ہن میں ایتھوں خالی ہتھ جاواں گا، میں کیہڑا منہ دکھاؤں گا؟ اوئے آہ دکھائیں جیہدے نال پہلوں نھیر پایا پنڈ چ دکھا دکھا کے، ایہناں ای دکھائیں توں۔ ایہہ ای دکھائیں ہن توں۔ ایہہ چار پوڑیاں آہ کر لا۔ نہیں، ایہہ نہیں ہیگیاں پوڑیاں۔ کر لا۔ ایہہ وکیاں بھائی، کہ مال کسے نوں بھرواں دینا وا۔ مینوں شاگرد دس کے گیا سویرے لدنیاں اسیں۔ جے نا تیری گل ہوئی آ، ہاں جی۔ جے تیری 100 چ گل ہوئی آ، مینوں توں 90 چ چکا دے، 80 چ چکا دے۔ اگر میں نہ چکاں، میں حرامی آں۔ او توں مینوں واہوا ای پڑھیا لگدا، لوکی اتے نوں جاندے، توں تھلے نوں۔ ایہدا مطلب چور اے، تیرے اتے تھلے دا کم اے، تیری سمجھ چ گل نہیں آؤنی بھائی۔ جھکن نوں پھل لگدا، میں سیانیاں کول سنیا۔ ایہنوں پھل نہیں لگنا، ایہہ جڑاں گل گئیاں، گل گئیاں جڑاں، ایہنوں ہن پھل نہیں لگنا بھائی۔ آہ چار آہ کر لا۔ اچھا۔ دو آہ کر لا۔ ایہناں نال بانس ڈبل کر لا۔ او تینوں ڈاکٹر نے دسیاں وا، دو آہ کر لا، تن آہ کر لا، عجیب گل کرن ڈیا توں۔ نٹ قابلا ہوئے گا نا بھرواں، اوہدے وچ مینوں کوفت نہیں ہوئے گی۔ او نہیں ویچنیاں بھائی، میں نہیں ویچنیاں، تینوں کہی جاندے آں۔ تیرا پیو وی ویچے گا، میں پیسے نہ لائے آ۔ او چل پیو دے کول جا، چل جا ایتھوں۔ میری اک گل کن کھول کے سن لا۔ میری کن گل کھول کے سن لا۔ میں پوڑی کتے ہور لے لینا۔ ہاں، لے لا۔ جے میں پھڑیا گیا تے ناں میں تیرا لاؤنا ای۔ اوئے، او بھائی، او تیرا خانہ خراب ہو جائے۔ اے لو، او ایہنوں پوڑی دتی تاں وی چوری، نہیں دتی تاں وی چوری۔ او خانہ خراب ہو گیا۔ او بیڑا، او مینوں، او 1 منٹ اوئے۔ او تیرا بیڑا غرق جاوے اوئے نشہ۔ او کیہڑے فکر چ پا گیا؟ او چک لا فون، کدی پہلی بیل تے وی چک لیا کر میرا۔ اوئے، اوئے ہاں جی لے۔ او السلام علیکم۔ او چھڈ یار۔ او استاد بولن ڈیا تیرا۔ او توں کہندا سی اڈا لینا چاہندا میرے والا کوئی۔ ہاں ہاں، اوئے آہ مال تے آہ سارا ملبہ، ایہہ سارا کجھ میں ویچنا چاہندا۔ ہاں، او میں کوئی کم ہور کر لینا۔ چل ٹھیک آ، سویرے اوہ بندہ لے گیا، آہ سارا کجھ ویچ گیا، آپاں پت کم کوئی ہور کرنا۔ ہاں، لے آ میرا پت۔ او تیرا بیڑا چٹ ہو جائے۔ او کنجرا، آپ تے توں کوئی کم کردا نہیں۔ او میرا اڈا وی چھڈا تا ای، او تیرا لعنت تیرے تے پھٹے منہ تیرا کتے۔ کداں؟ ذہن بنیا؟ اوئے، او تیری وجہ توں میں اجڑ گیا۔ تینوں میں چک کے مارنا ایہہ چھپڑ دے وچ، تے میں چھپڑ گندا کر لینا۔ دفع جا توں، دفع جا۔ چھپڑ گندا کر لینا، اگے بڑا تیرا پورا محلہ ایتھوں کین بھردا۔ کین بھردا۔ ہن پت بدھ والے دن توں اگلے گھر ای آ۔ بابا نکل جا ایتھوں۔ بیڑا غرق جاوے تیرا۔